اے انبیاء دا رستہ، بشرو او لوگاں نو خوشخبریاں سنایا کرو، ولا تنفرو لوگاں نو متنفر نہ کریا کرو۔ صرف ہر وقت جہنم جہنم دے فتوے سنا سنا کے لوگاں نو باغی نہ کر دیا جے، بلکہ بشرو انہاں نو جنت دیاں خوشخبریاں بھی سنایا جے۔ پورے قرآن دے اندر اللہ نے یہی انداز رکھیا، ترغیب بھی اور ترہیب بھی۔ جنت دی رغبت دلائی ہے، جنت دا شوق دلایا، جنت دیاں خوشخبریاں سنائیاں نے، اور نال نال جہنم تو ڈرایا بھی ہے۔ اے انبیاء دا رستہ۔ بسم اللہ الرحمن الرحیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ فرمایا راستہ انہاں لوگاں دا جنہاں تے تو انعام کیتا، غیر المغضوب علیہم ولا الضالین، نہ کہ انہاں لوگاں دا جنہاں تے اللہ دا غضب اور غصہ برسیا، اور نہ ہی گمراہ لوگاں دا۔ پچھلی آیت دے اندر جو کہ انسان دعا کردا، اہدنا الصراط المستقیم، اللہ سیدھے رستے تے چلا، اس سیدھے رستے دی مزید اللہ نے وضاحت فرمائی۔ فرمایا او سیدھا رستہ، او صراط مستقیم، او اے جنہ لوگاں تے میں اپنا انعام کیتا۔ ہن انعام یافتہ لوگ چار نے، چار قسم دے لوگ انعام یافتہ نے جنہ دا قرآن دے اندر اللہ نے تذکرہ کیتا۔ فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ فرمایا جن نے اللہ تے او دے رسول دی اطاعت کیتی، فاولئک مع الذین انعم اللہ علیہم، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی ذات اللہ تے او دے رسول دی فرما برداری کرنے والے شخص نو چار لوگاں دا ساتھ عطا کرے گی، جنہ لوگاں تے اللہ نے اپنا خصوصی انعام فرمایا۔ من النبیین، سب تو پہلے انبیاء، انبیاء دا اللہ دی ذات ساتھ عطا کرے گی، والصدیقین، اور سچے لوگ، صدیق لوگ۔ دیکھو سچ بولنا ایسی بڑی خوبی ہے کہ اللہ دی ذات نے نبوت تو بعد اگر درجہ رکھیا تے سچ بولن والیاں دا رکھیا، شہیداں دا درجہ بعد وچ، نیک لوگاں دا درجہ بعد وچ، اور سچ بولن والیاں دا درجہ انبیاء دے نال بیان فرمایا۔ فرمایا من النبیین والصدیقین، میں نبیاں دا ساتھ عطا کراں گا اور سچ بولن والے لوگاں دا ساتھ عطا کراں گا، والشہداء والصالحین، اور شہیداں دا ساتھ عطا کراں گا اور نیک لوگاں دا ساتھ عطا کراں گا۔ تو اے انعام یافتہ لوگ نے۔ فرمایا راستہ انہاں لوگاں دا سانو وکھائی جنہ تے اللہ تو انعام کیتا، اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا رستہ کیے، انبیاء دا رستہ کیے، صدیق لوگاں دا رستہ کیے، شہداء لوگاں دا رستہ کیے، صالحین لوگاں دا رستہ کیے۔ اللہ نے سورہ یوسف دے اندر وہ بھی وضاحت کر دیتی۔ فرمایا کل ھذہ سبیلی ادعو الی اللہ، اے میرا رستہ میں اللہ دی طرف بلانا، اللہ دی طرف بلانا انبیاء دا رستہ، اللہ دی طرف بلانا صدیق لوگاں دا رستہ، انبیاء دی طرف بلانا شہداء دا رستہ، انبیاء دی طرف بلانا صلحاء دا رستہ۔ فرمایا ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ، اللہ دی طرف بلانا تے بڑی حکمت و دنائی دے نال، بڑی سمجھ دے نال، لوگاں نو متنفر نہیں کردا بلکہ لوگاں نو اللہ دے قریب کرنا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بشرو، او لوگاں نو خوشخبریاں سنایا کرو، ولا تنفرو لوگاں نو متنفر نہ کریا کرو۔ صرف ہر وقت جہنم جہنم دے فتوے سنا سنا کے لوگاں نو باغی نہ کر دیا جے، بلکہ بشرو انہاں نو جنت دیاں خوشخبریاں بھی سنایا جے۔ پورے قرآن دے اندر اللہ نے یہی انداز رکھیا، ترغیب بھی اور ترہیب بھی۔ جنت دی رغبت دلائی ہے، جنت دا شوق دلایا، جنت دیاں خوشخبریاں سنائیاں نے، اور نال نال جہنم تو ڈرایا بھی ہے۔ اے انبیاء دا رستہ، کل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ، انبیاء دا رستہ تے اے، تے پھر صدیق لوگاں دا رستہ کیڑا؟
شہداء لوگاں دا رستہ کیڑا؟ نال ہی وضاحت کر دیتی وَمَنِ اتَّبَعَنِی، تے جیڑا جیڑا میرا پیروکار ہے، جیڑا جیڑا میرا کلمہ پڑھن والا ہے، جیڑا جیڑا میرا کلمہ پڑھ کے امتی بنن والا ہے، انہاں سارے دا رستہ ایک کوئی رستہ اللہ دی طرف بلانا اور حکمت و دنائی دے نال بلانا، سمجھداری دے نال بلانا، فقاہت دے نال بلانا کہ لوگاں نو متنفر نہ کیتا جائے، ایسے بول بولے جان، ایسے جملے بولے جان، ایسی بات کیتی جائے جدے نال لوگاں دے دلاں دے اندر اللہ دی محبت پیدا ہو جائے۔ یہ ہوئی وجہ کہ اللہ دی ذات نے فرمایا کہ تسی جڑے لوگ غیر اللہ نو پوجن والے نے، اللہ دی ذات نال شرک کرن والے نے، انہاں نو گالیاں نہ دیا جائے۔ کیوں تسی انہاں نو گالیاں دیو گے؟ او دشمنی دے اندر آ کے تواڈے رب نو گالیاں دین گے، تواڈے اللہ نو گالیاں دین گے۔ فرمایا نہ لوگاں نو گالیاں نہ دیا جے، تواڈی گالی دین دے نال اے لوگ متنفر ہون گے، انہاں دے دلاں دے اندر اللہ دی محبت پیدا نہیں ہوئے گی۔ اللہ بصیرت، فرمایا حکمت و دنائی دے نال، بڑی فقاہت دے نال، اچھے اخلاق دے نال، مٹھے بول دے نال، زبان دی شرینی دے نال انہاں نو اللہ دی طرف بلانا، انہاں نو متنفر نہیں کرنا، گالیاں کڈ کے، ترش رویہ رکھ کے، ترش لہجہ رکھ کے، کرخت لہجہ رکھ کے انہاں نو اللہ تو دور نہیں کرنا۔ اے وے انبیاء دا رستہ نبی علیہ الصلوۃ والسلام نے بڑی بصیرت دے نال، بڑی حکمت و دنائی دے نال لوگاں نو اللہ دی طرف بلایا۔ یہ ہوئی وجہ کہ نبی علیہ الصلوۃ والسلام دے اتے کافراں نے آوازاں کسیاں کہ پاگل ہے، مجنون ہے، دیوانہ ہے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام نے جواباً اے انداز کدی بھی نہیں اپنایا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کدی نہیں آکھیا ابو جہل تے پاگل ہے، وہ تے دیوانہ، انہوں کدی سمجھ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جواباً بھی اے انداز نہیں اپنایا، حالانکہ نبی علیہ الصلوۃ والسلام تے آوازاں کس دے رہا، آپ نو دیوانہ تک کیا گیا، مجنون تک کیا گیا، اللہ اکبر، لیکن نبی علیہ الصلوۃ والسلام نے جواباً کدی رویہ اختیار نہیں کیتا۔ فرمایا ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ، میں اللہ دی طرف بلانا بڑی حکمت و دنائی دے نال، بڑی بصیرت دے نال۔ لوگ گالیاں دیندے نے تے دین، اسی تے گالیاں دا جواب قرآن دیاں آیتاں نال دیاں گے۔ کتے یاد آئی زانی شہید رحمت اللہ علیہ فرمایا کردے سن او تساں جے مینوں گالیاں کڈھانیاں سن تے کسے چوڑے نو بلا کے کڈھا لینیاں سن، کسے مولوی نو حلوے کھوا کے کھیراں کھوان کے اونوں گالیاں کڈھان دی کی لوڑ پئی سی؟ تساں تے گالیاں کڈھنیاں نے۔ اج ہن میں تانوں قرآن دیاں اینیاں کو آیتاں سناواں گا کہ قرآن دی بارش اینی ہوئے گی کہ جنیاں تانوں گالیاں پیاں نے ساریاں روڑ کے لے جائے گی۔ اللہ اکبر، کتنا پیارا انداز۔ اگر میں تانوں اوناں قرآن سناواں گا جنیاں انہاں نے گالیاں دتیاں۔ فرمایا ھذہ سبیلی ادعو الی اللہ، لیکن ہے بڑے حوصلے دا کام، ہے بڑے جگرے دا کام۔ فرمایا ادعو الی اللہ علی بصیرت، بڑی فقاہت دے نال، بڑی بصیرت دے نال تانوں بلانا، اے انبیاء دا رستہ۔ اس واسطے انسان دعا کردا بار بار اہدنا الصراط المستقیم، اللہ سانو سیدھا رستہ دکھا، سیدھے رستے تے چلا، لیکن وہ رستہ ہے کیڑا؟ انبیاء والا رستہ، صراط الذین انعمت علیہم، جنہ تے تو اپنا خاص انعام اور فضل کیتا۔ کل انشاءاللہ پڑھاں گے غیر المغضوب علیہم ولا الضالین۔ سبحان ربک رب العزت عما یصفون۔